جڑے نبی کریم علیہ السلام نو آخری نبی نہیں من دے، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرے تو بعد قیامت دے قریب کچھ ایسے قذاب لوگ آنگے جڑے نبوت دا دعویٰ کر دے رہن گے، جڑے کہن گے اسی بھی اللہ دے نبی ہوں، کوئی کہے گا میں بھی اللہ دے رسول ہوں، کوئی کہے گا میرے تے بھی وحی دا نزول ہوندا وے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ اے توجہ دنال سن لے آجے، لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، میرے تو بعد کوئی رسول نہیں آئے گا، جیڑا بھی میرے تو بعد نبوت دا دعویٰ کرے تسی انہوں کذاب سمجھے آجے۔ تے اے بھی قیامت دی نشانی ہے کہ بہت زیادہ لوگ آکے نبوت دا دعویٰ کر دے رہے